ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أعوذ بالله من الشيطان الرجيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء
فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله آياته لعلكم تهتدون۔ اور مضبوط پکڑو اللہ کی رسی کو، سارے مل کر اور پنجہ مارو ساتھ اللہ کی رسی کے مل کر، اور مت فرقے فرقے بنو، اور یاد کرو اس اللہ کی نعمت کو جو اس نے تم پر فرمائی کہ جس وقت تم تھے دشمن پس مجھے ڈال دی، محبت ڈال دی درمیان تمہارے دلوں کے اللہ نے، بس ہو گئے ساتھ نعمت اس کے بھائی بھائی، اور تھے تم آگ کے گڑھے کے کنارے پر تو اس نے بچایا تم کو اس سے۔ اسی طرح ہی بیان کرتے ہیں اللہ پاک واسطے تمہارے اپنی آیتیں تاکہ تم یقیناً ہدایت پہ آ جاؤ۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، بزرگی، وحدانیت، الوہیت، ربوبیت، رب کائنات، خالق دو جہاں اللہ رب العزت کے لیے کہ جس کے قبضہ قدرت میں میری اور تساں احباب دی جان ہے، اور ان گنت لاتعداد بے شمار درود و سلام آقا دو جہاں پیغمبر آخر الزمان سرور کونین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلی و بالا واسطے رب کائنات دیاں رحمتاں اور برکات دا نزول ہوئے نبی علیہ الصلوۃ والسلام دے ساتھیاں تے صحابہ کرام تے، ثم یلونہم پھر اونا تو بعد آن والے تابعین حضرات، ثم یلونہم پھر تبع تابعین، ثم یلونہم پھر اونا تو بعد آن والے اسلام دے پہرے داراں تے۔ حضرات، اج دے اس خطبہ جمعہ دا موضوع اتفاق و اتحاد ہے کہ کس طرح اتفاق دے تے اتحاد دے، اخوت و بھائی چارہ دے فوائد دے اسلام دے اندر موجود نے، اور دنیا تے کس قدر فائدے نے اور اس دے نقصانات کی نے۔ اسے غرض دے نال تساں احباب دی سامنے قرآن مجید دی جڑی آیت مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ حضرات، اس وقت پورا عالم کفر، پوری اسلام دے دشمن ممالک وہ اس قدر پروپیگنڈے کر رہے ہیں کہ وہ مسلمانوں نوں آپس دے اندر فرقہ فرقہ لڑائی جھگڑے دے اندر مصروف کر رہے ہیں، مسلمانوں دا اتحاد اتفاق ختم کرن دی کوشش دے اندر لگے ہوئے ہیں، کیونکہ انہوں نے پتہ ہے، ہر ذی شعور آدمی نو پتہ ہے کہ جب تک کسی قوم دے اندر، کسی گروہ دے اندر اتفاق اور اتحاد، محبت، بھائی چارہ، اتحاد موجود ہے، اس قوم نو شکست نہیں دے دیتی جا سکتی۔ اور انہاں دا سب تو وڈا یہی مقصد ہے کہ مسلماناں دے اتحاد نو توڑیا جاوے، انہاں دی مضبوطی نو ختم کیتا جاوے، انہاں نو کمزور کیتا جاوے، کلیاں کلیاں کیتا جاوے، اور آپس دے اندر انہاں نو لڑایا جاوے۔ حضرات، جس طرح تسی اکثر یہ کہانی سن دے ہو، مثال سن دے ہو، گھراں دے اندر باپ اپنے بیٹیاں نو سناندا ہے، سکولاں دے اندر
مدرسیاں دے اندر مسجداں دے اندر استاد اپنے شاگرداں نوں سکھاندا ہے کہ ایک باپ سی، اندے کچھ بیٹے سن، انہیں سارے نوں بلایا تے سارے نوں ایک ایک لکڑی دا ٹکڑا پھڑایا تے آکھیا اینوں توڑو، تے انہوں نے ایک ایک لکڑی دا ٹکڑا توڑیا۔ پھر اس باپ نے، اس استاد نے لکڑی نوں گٹھے دی شکل دے اندر بنایا، گٹھا بنایا لکڑیاں دا، پھر آکھیا اینوں توڑو، تے پھر وہ توڑ نہیں پائے۔ یہ مثال ہے اتحاد دی، اتفاق دی، کہ جدوں کوئی قوم، کچھ لوگ آپس سے مل جاندے نے، مضبوط مکے دی شکل دے اندر بن جاندے نے، تے انہاں دی طاقت اس قدر بڑھ جاندی ہے کہ کوئی انہاں نوں آسانی دے نال شکستہ کھور نہیں کر سکتا۔ لیکن جدوں کلیاں کلیاں ہو جاندے نے، پھر دنیا دیاں تکلیفاں دے اندر گر جاندے نے، دشمناں دے پروپیگنڈیاں دے اندر آ جاندے نے، چالاں دے اندر آ جاندے نے۔ حضرات، اج اس روح زمین تے دشمنان دین بھی یہی پروپیگنڈا کر رہے نے کہ کسے طریقے مسلماناں دے اندر اتفاق نو، اتحاد نو ختم کیتا جاوے، اور یہی اتفاق اور اتحاد انہاں نو مضبوط بنائے ہوئے ہے۔ اگر یہ ختم ہو جاوے تو یہ کمزور ہو جان گے، پھر دنیا دے اتے کسے بھی قسم دی بغیرتی، کسے بھی قسم دی بےہودگی پھیلائی جائے، انہاں نو کوئی فرق نہیں پوے گا۔ کسے بھی زمین دے ٹکڑے تے مسلماناں تے ظلم و بربریت دے پہاڑ توڑے جان، اے مقابلے تے کھڑے نہیں ہو پان گے جدوں انہاں دے اندر اتفاق و اتحاد نہیں رہے گا۔ جدوں بکھر جان گے اپنے اپنے عقائد دے نال، ہر کوئی اپنا عقیدہ علیحدہ بنا لے گا، ہر کوئی اپنا مقصد، اپنی منزل علیحدہ بنا لے گا، تے پھر انہاں دے اندر وہ طاقت نہیں رہے گی کہ دنیا تے کتے ظلم ہو رہا ہوئے تے اے کھڑے ہو کر کے اس ظلم نو روکن دی کوشش کرن۔ حضرات، اتفاق و اتحاد اس قدر ضروری ہے، دنیا دی زندگی دے اندر اس قدر ضروری ہے کہ لوگ جڑے اتفاق و اتحاد دے نال مبنی رہندے نے، وہ مضبوط سیسا پلائی دیوار ثابت ہوندے نے۔ اور اسلام دے اندر اس دی کیا قدر و منزلت ہے، اللہ پاک نے قرآن پاک دے اندر مختلف مقامات تے مختلف انداز دے اندر اتفاق و اتحاد دی فائدے دسے نے تے انہاں دے نقصانات تو آگاہ کیتا ہے۔ حضرات توجہ فرمانا، میرے تے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ اطہر تے نازل ہون والا قرآن اللہ پاک فرماندے پے نے، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو، اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو۔ میں انشاءاللہ العزیز اللہ دی رسی دی بھی تشریح تساں احباب دے سامنے رکھاں گا کہ اللہ دی رسی کی چیز ہے۔ اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو،
ایک پنجے دی شکل دے اندر پکڑ لو اور مضبوطی دے نال پکڑ لو، فرقے فرقے نہ ہوو، گروہ بندی نہ ایجاد کرو، گروہاں دے اندر نہ بٹ جاؤ، انج نہ ہوو کہ ایک فلاں گروہ ایک جگہ تے بیٹھا ہے، دوسری جگہ تے دوسرا گروہ بیٹھا ہے، تے دوواں دے آپس دے اندر اختلافات نے، دوویں اگرچہ اسلام دے اندر نے لیکن اختلافات نے، آپس دے اندر نفرتاں رکھ دے نے، گروہ بندی اختیار نہ کرو۔ اللہ نے تواڈے اتے نعمت فرمائی ہے، اللہ دا تواڈے اتے بڑا ہی فضل و کرم ہے کہ جن نے تانوں دشمنانوں پائی بھائی بنا دیتا ہے۔ تسی پہلے اپنیاں جاناں دے دشمن سو، ایک دا مال دوسرے دے ہتھوں محفوظ نہیں سی، تسی اپنیاں جاناں دے دشمن سو، اللہ نے تواڈے تے فضل کیتا ہے، تواڈے تے کرم کیتا ہے، تواڈے تے نوازش کیتی ہے، تانوں بھائی بھائی بنا دیتا ہے۔ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ بھائی بھائی بنان تو بعد تسی جہنم دے کنارے تے موجود سی، تواڈیاں غلط کاریاں نے تانوں جہنم دے قریب کر دیتا سی، اللہ نے تانوں جہنم تو آزاد کیتا ہے۔ دوسرا فضل رب کائنات نے کیتا ہے، ایک دشمناں تو بھائی بھائی بنایا ہے تے ایک جہنم تو آزادیاں دتیاں نے، تواڈے تے کرم کیتا ہے۔ تے اے ساریاں نشانیاں اللہ پاک نے مسلماناں واسطے اس کر کے بیان کیتیاں نے تاکہ جیڑا انہاں نوں سنے رہنمائی حاصل کرے، مضبوط ہو جاوے، تفرقہ بازی نوں چھوڑ کر کے اللہ دی رسی نوں پکڑ لوے۔ ہن آؤ میں تانوں دساں اللہ دی رسی کس چیز دا نام ہے۔ نبی رحمت علیہ الصلوۃ والسلام دی حدیث دے اندر الفاظ موجود نے، لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی۔ ہرگز تانوں نہیں چھو پائے گی، نہ ہرگز تانوں گمراہی نہ ہی چھو پائے گی، نہ جہنم دی آگ چھو پائے گی، جدوں تک تسی مضبوط ہوو گے، جدوں تک تسی مضبوط ہوو گے تے تواڈے کول دو چیزاں ہون گیاں، کتاب اللہ، اللہ دا قرآن ہوئے گا، و سنت رسولہ، تے میری سنت ہوئے گی۔ اللہ رب العزت دی رسی کیے جناب توجہ کرنا تے غور کر دے جانا، تفسیر الکبری دے اندر موجود ہے، جناب تفسیر ابن کثیر دے اندر موجود ہے، امام ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا ہے نام کہ اس تو مراد بحبل اللہ، اللہ دی رسی تو مراد کتاب اللہ ہے، اللہ دا قرآن ہے۔ جمیعاً سارے دے سارے اکٹھے ہو کر کے اللہ دے قرآن نو پکڑ لو نام، تے جھگڑیاں تو تے اختلافات تو اپنے آپ نو دور رکھو نام، انہاں جھگڑیاں تو انہاں اختلافات تو اپنے آپ نو دور رکھو نام۔ کوئی گروہ دا نام لے کر کے اپنے آپ نو مشہور کروا رہا ہے تے کوئی کسے گروہ دا نام لے کے اپنے آپ نو مشہور کروا رہا ہے۔ جدوں اللہ رب العزت نے تیون دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے ایک گروہ اسلام دا ایک گروہ منتخب کیتا ہے اور اس گروہ نو اے چیز سعادت دیتی ہے کہ وہ گروہ ایسا ہوئے گا جن ایک ہاتھ کتاب اللہ ہوئے گی، دوسرے ہاتھ سنت رسول ہوئے گی، اور یہی گروہ کامیاب ہے، یہی گروہ کامیاب ہے حضرات، یہی گروہ کامیاب ہے۔ توجہ فرمانا میں جڑی چیز رغبت دلانا چاہنا وا حضرات، اس پوری دنیا تے نظر گما کر کے دیکھ لو نا، اج امت مسلمہ انتشار دے اندر پھیلی ہوئی ہے، انتشار دے اندر مبتلا ہے جناب، ہر جگہ تے لڑائی جھگڑے، ہر جگہ تے فسادات، ہر جگہ تے آپس دے اندر معاملات کشی ہے جناب، ہر کوئی ایک دوسرے نو، اگر کوئی امیر ہے یا کوئی عزت والا ہے تے وہ اپنے تو کم تر درجے والے نو حقیر سمجھدا پیا ہے،
جناب الٹ پلٹ معاملات ہوئے پے نے، ایک دوسرے نو برے القاب دے نال پکاریا جا رہا ہے، لڑائی جھگڑے کتے جائیداد دے رولے نے، کتے عقیدے دے رولے نے جناب، کتے مسئلیاں نو لے کر کے جنگ دی شکل اختیار کر جاندے نے، کتاب اللہ نو چھوڑ چکے نے۔ یہی جناب سبب بنیا ہے کتاب اللہ نو اسی چھڑیا ہے، اسی اللہ دی رسی نو چھڑیا ہے، تے ویکھو نا دنیا کائنات تے کس قدر رسوائی تے ذلالت ساڈا مقدر بنی پئی ہے۔ حضرات توجہ فرمانا، میں جڑی گل تساں آپ نو دسنا چاہنا وا، نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَإِنَّ بَنِي إِسْرَائِيلَ تَفَرَّقْتَ عَلَى 72 مِلَّةً وَتَفْتَرِي أُمَّتِي عَلَى 73 مِلَّةً كُلُّهُمْ فِي النَّارِ إِلَّا مِلَّةً وَاحِدَةً قَالُوا مَنْ هِيَ يَا رَسُولَ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَآلِهِ وَسَلَّمَ مَا أَنَا علیہ و اصحابی۔ توجہ فرمانا، نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے فرمایا بنی اسرائیل دی قوم دے 72 فرقے ہوئے نے، میری امت دے اندر 73 فرقے ہون گے، کلہم فی النار، کلہم فی النار، سارے دے سارے جہنم دے اندر چلے جان گے، جہنم دا بالن بن جان گے۔ 72-73 فرقے، نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے فرمایا 73 دے اندروں سارے دے سارے جہنم دا بالن بن جان گے۔ ایک فرقہ ایسا ہوئے گا، ایک جماعت ایسی ہوئے گی، فرقہ نہیں جماعت ایسی ہوئے گی جنہاں نو اللہ جنت دا داخلہ نصیب کرے گا۔ صحابہ اکرام پوچھ دینے من ہی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات توجہ کرنا، بڑی توجہ تلک بات کرنا چاہنا وا، بات تے تسی سن دے رہنے ہو لیکن رہندے تے عمل کرنا تھوڑے واسطے وزن ہی معلوم ہوندہ ہے۔ حضرات صحابہ اکرام نے پوچھا اللہ دے نبی جی کیڑا ایسا فرقہ ہوئے گا جنہوں جنم نو چھڑ کے جنت دا داخلہ ملے گا؟ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا مان علیہ و اصحابی، جڑے میرے تے میرے صحابہ دی زندگی تے طرز زندگی تے عمل کردے ہون گے۔ ہن کوئی بندہ انج نہ کہے کہ جتھے کوئی لگا ٹھیک لگا ہے، او اپنے مسلک تے لگا ہے، او اپنے مذہب تے لگا ہے صحیح ہے تے اسی اپنے مذہب تے لگے ہیں صحیح ہے۔ ایک مذہب حق ہے، باقی ساری دے سارے فرقے، ایک فرقہ حق ہے، ایک جماعت حق ہے، باقی سارے دے سارے فرقے ہیں، سارے دے سارے جہنم دا بالن بن جان گے۔ اور ایک جماعت ایسی ہوئے گی جنہوں نے اللہ جنت دا داخلہ نصیب کرن گے، اور وہ جماعت وہ ہوئے گی لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی، جنہوں نے اللہ دی کتاب نو اور سنت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنایا ہوئے گا۔ حضرات افسوس در افسوس گل ہے کہ اج اسی اس چیز نو بلا کر کے بعتصموا بحبل اللہ جمیعا، اللہ دی رسی نو چھوڑ کر کے فرقیاں دے اندر مبتلا ہو گئے، جدوں کہ رب کائنات نے اپنے کتاب حمید دے اندر ساری دی ساری زندگی نو انسان دی نو بیان کیتا ہے، طریقہ کار نو بیان کیتا ہے، اور جیڑی کمی کے پیشی رہ گئی ہے وہ اپنے پیارے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذریعے پوری کروا چھڑی۔ اس تو بعد کوئی دین نہیں۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اسلام مکمل ہے، دین مکمل ہو گیا ہے۔ جڑے تے اس دین دے اتے قائم نے، این اس دین دے مطابق زندگی گزار رہے نے، وہ جنتی نے، وہ جنتی نے، اور جڑے اس دین تو ہٹ گئے نے اونا 72 فرقیاں دے اندر ہے کہ جنہاں دے بارے فرمایا گیا کلہم فی النار۔ ہن تواڈے تے تواڈی زندگی دا فیصلہ ہے
کہ تسی اپنے آپ اس 73ویں فرقے دے اندر لے آنا ہے کہ جنہاں واسطے جنت دے اندر بڑے بڑے مقامات تیار کیتے جان گے، یا انہاں 72 فرقیاں دے اندر لے آنا ہے کہ جنہاں دا انجام جہنم دا بالنا ہے۔ حضرات واضح ہے، ہر چیز واضح ہے۔ میرے کول بھی ہدایات آئی ہیں، میرے کول بھی کتاب اللہ موجود ہے، مینوں بھی نبی علیہ الصلوۃ والسلام دی سنتاں دا ادراک ہویا ہے، میں پتہ چلیاں ہے، اور تسی بھی جان دے ہو، مسلمان ہو ماشاءاللہ، مساجد تواڈے کول موجود نے، مدارس موجود نے، جانن دا ذریعہ موجود ہے، تے کوشش کرو کہ تسی دین اسلام دے اتے زندگی گزارو، کتاب اللہ اور سنت رسول دے مطابق زندگی گزارو۔ حضرات، واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا، اللہ دی رسی نوں مضبوطی نال پکڑنا۔ ہن نبی رحمت علیہ الصلوۃ والسلام دے بڑے پیارے صحابی جناب عبداللہ بن ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کی کردے نے، نبی رحمت علیہ الصلوۃ والسلام آپ علیہ الصلوۃ والسلام دے جلیل القدر صحابی جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے پہلے فرمایا، خطّا لنا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خطا ثم قال ھذا سبیل اللہ، کہندے نے اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نو جمع کیتا ہے تے انہاں دے سامنے ایک لکیر کھچ دتی ہے، آکھیا میرے صحابہ اے جڑی لکیر ہے سدھی لکیر ہے، اے میرا راستہ ہے، اللہ دا راستہ ہے، سدھا راستہ ہے۔ ثم خطا خطوطا عن يمينه وعن شماله وقد هذه سبل على كل سبيل منها شيطان تدعو إليه وقرأ هذا صراطي مستقيما۔ نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے سیدنا عبداللہ بن مسعود فرماندے نے ایک سدھی لکیر کھچی تے فرمایا میرا راستہ ہے جڑا اندے تے چلے گا جنت دے اندر چلا جائے گا۔ ایک دائیں طرف لکیراں نے، کچھ بائیں طرف لکیراں نے، اے دوویں راستے، اے دوویں جانباں شیطان دی طرف لے کر کے جاندیاں نے، اور شیطان انسان دا کھلا دشمن ہے، شیطان انسان جہنم دے اندر لے کر کے چلا جائے گا۔ اے دوویں کھبے تے سجے جنیاں راواں نے، اے ساریاں جہنم نو جان والیاں راواں نے، شیطان انہاں تے کھڑا ہو کر کے انہاں دے در و دیوار انہاں راواں کھبے اور سجیاں راواں تے کھڑا ہو کر کے تانوں بڑے بڑے طریقیاں دے اندر دعوت دے گا۔ حضرات بڑے بڑے خوبصورت طریقیاں دے اندر دعوت دے گا، انہیں پیچھے نہ لگ جایا جے، اور دنیا دی آزائش دے پیچھے نہ لگ جایا جے، زیب و زینت دے پیچھے نہ لگ جایا جے، تو اڈے اگے بڑیاں بڑیاں دعوتاں رکھے گا، آنا اس راستے تے آ تینوں بڑیاں بڑیاں عمارتاں ملن گیاں، اس راستے تے آ خوبصورت عورت ملے گی، اس راستے تے آنا تینوں بڑیاں بڑیاں نعمتاں پھل ملن گے جناب، بڑیاں بڑیاں امیرتاں عمارتاں ملن گیاں، اقتدار ملے گا، حکمرانیاں ملن گیاں، انہاں راستیاں تے آؤ نا۔ نبی رحمت علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ پل کر کے بھی انہاں زیب و زینتاں دے پیچھے نہ چلے جایا جے، شیطان انسان دا کھلا دشمن ہے، اور راستہ جڑا سدھی لکیر ہے میرا راستہ ہے، کیڑا راستہ ہے؟ لن تضلوا ما تمسکتم بھی کتاب اللہ و سنت رسولہ، اب میرا راستہ ہے کتاب اللہ والا راستہ ہے اور میرے فرامین والا راستہ ہے، صراط مستقیم، ھذہ صراط مستقیم، سیدھا راستہ میرا راستہ ہے، اس راستے تے آ جایا جے اللہ میری آگوش دے اندر جنت دے اندر داخل کر دے گا۔ حضرات راستہ سدھا مینوں بھی معلوم ہے، تانوں بھی معلوم ہے، اللہ نے سب نو عقل و شعور دیتی ہے، دانائی دیتی ہے، تے رب تعالیٰ دا اس قدر فضل ہے
کہ ساڈے چو اگر کوئی پڑھن واسطے مسجد مدرسے دے اندر نہ چلا جائے نہ بھی جائے تو ساڈے کول مخلصانہ دل دے نال کلمہ توحید موجود ہوئے، اللہ پاک دل دے اندر سیدھے راستے دیا رہنمائیاں پا چھڑ دینے۔ میرا ایمان ہے، الحمدللہ میرا ایمان ہے، کتاب اللہ و سنت رسولی۔ اور یاد رکھنا، کدی دشمن دے اس پروپیگنڈے دے اندر آ کر کے آپس دے اندر تفرقہ بازی نہ پھیلانا، فرقہ واریت اختیار نہ کرنا، کتاب اللہ و سنت رسولی ہی نو نہ چھڑنا، اللہ دے راستے تو نہ پھرنا۔ دشمن ہر ممکن کوشش کرتا ہے کہ مسلمانوں نو آپس دے اندر لڑایا جائے، انہاں نو پریشانیاں تکلیفاں دے اندر مبتلا کیتا جاوے، اسلام دے اندر انتشار پھیلایا جاوے۔ اس دی وجہ کی ہے، الحمدللہ اس دی وجہ یہ ہے کہ دنیا تے کوئی بھی بغیرتی جدو لانچ ہون لگ دی ہے، کوئی بھی بےہودگی، کوئی بھی بدماشی جدو دنیا تے آن لگ دی ہے، دنیا تے ایک کفار چھڈن لگ دے نے، تو سب نالوں پہلی رکاوٹ ہونا کہ اسلام ہے۔ حضرات میں تانوں ایک گل دساں، آج تو کچھ عرصہ پہلے انہوں نے ایک قانون پاس کیتا اقوام متحدہ نے، ہر مسلمان دے دل نو چیرن والی بات ہے، ہر ایمان والے انسان دے دل نو چھلی چھلی کرن والی بات ہے کہ اقوام متحدہ نے مرد دی مرد دے نال شادی دا قانون پاس کیتا، عورت عورت دے نال معاملات کر سکتی ہے قانون پاس کیتا، اور ایک نواں قانون تیار کرن جا رہے نے۔ او قانون کی قانون یہ ہے کہ ماں اگر چاہے تو اپنے بیٹے نہ شادی کر سکتی ہے، بیٹا چاہے اپنی ماں نہ کر سکتا ہے، باپ چاہے اپنی بیٹی نہ کر سکتا ہے، بھائی چاہے اپنی بہن نہ نکاح کر سکتا ہے۔ اور اس قانون دے ہن تک اگے رکاوٹ بننے والی اگر کوئی چیز ہے، کوئی مذہب ہے، کوئی طاقت ہے تو اسلام ہے۔ حضرات، اور اس قانون نو لاگو کروان والی اگر کوئی چیز ہے تو میری اور تیری کمزوری ہے، میری اور تیرے ایمان دی کمزوری ہے، میرے اور تیرے آپس کے اندر اتحاد و اتفاق دی کمزوری ہے۔ حضرات، میرے اور تیرے تے لازم ہے کہ اسی اس قانون نو اللہ دی زمین دے اتے آن دینے ہیں کہ نہیں آن دینے، اے میرے اور تیرے تے لازم ہے۔ میں بڑے افسوس نہ یہ بات کہاں گا کہ رب تعالیٰ دی قسم ہے، انہاں لوگاں نے، انہاں مشرکاں نے، انہاں دین دشمناں نے مسلمانوں نو آپس کے اندر لڑا کر کے اس قدر نقصانات پہنچائے۔ اتفاق و اتحاد جدو مسلمان دے اندر نہیں رہندا، جدو اتفاق و اتحاد مسلمان دے اندر نہیں رہندا، تو پھر کس قدر انہاں نے مسلمانوں نو نقصانات پہنچائے نے۔ اللہ پاک نے اپنے کلام حمید دے اندر جنگ احد دا واقعہ اس دے حوالے نہ آیات دا نزول کیتا۔ اللہ پاک اپنے کلام حمید دے اندر کی فرماندے نے؟ اللہ پاک فرماندے نے وَلَقَدْ صَدَقَكُمُ اللَّهُ وَعْدَهُ إِذْ تَحُسُّونَهُمْ بِإِذْنِهِ حَتَّى إِذَا فَشِلْتُمْ وَتَنَازَعْتُمْ فِي الْأَمْرِ وَعَصَيْتُمْ مِنْ بَعْدِ مَا أَرَاكُمْ مَا تُحِبُّونَ مِنْكُمْ مَنْ يُرِيدُ الدُّنْيَا وَمِنْكُمْ مَنْ يُرِيدُ الْآخِرَةَ ثُمَّ صَرَفَكُمْ عَنْهُمْ لِيَبْتَلِيَكُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ۔ اللہ پاک فرماندے نے کہ اللہ تعالیٰ نے اپنا وعدہ سچا کر دیتا ہے، تسی اندے وعدے نو جھوٹا کیتا، اندے وعدے نو کٹیا، اندے حکم دی خلاف ورزی کردیا ہویا تسی بزدل ہو گئے، آپس دے اندر لڑائی جھگڑے شروع کر دیتے، اللہ دیاں نافرمانیاں شروع کر دیتیاں، تے تسی جس چیز دی چاہت کیتی اللہ نے پھر تانوں وہ چیز دے دیتی، دنیا دیاں ازائشاں، دنیا دیاں زیب و زینتاں بھی دے چھڑیاں نے۔ حضرات جناب انہاں دے اندروں بعض دا ارادہ ایسی کہ وہ آخرت چاہندے نے، اللہ نے ساریاں لغزشاں، ساریاں انہاں دیاں غلطیاں تے درگزر فرمایا ہے،
جنگ احد دا واقعہ ہے۔ اللہ پاک نے اپنے پیارے محبوب نو آکھیا کہ میرے پیارے محبوب پریشان نہیں ہونا، جویں بدر دے مقام تے تانوں فتح دتی سی، میں اللہ احد دے مقام دے اندر بھی تانوں رسوا نہیں ہون دواں گا۔ نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے اپنے یاراں دے اندروں 50 تیر اندازاں نوں 50 تیر اندازاں نوں میدان احد دے پیچھے ایک درے تے کھڑا کر دیتا ہے تے آکھیا کہ او میرے صحابہ، میرے یارو، او بہادرو سپاہیو، اسی جتیے سانو فتح ہوے یا شکست ہوے، درہ نہ چھڑیا جے، درہ نہ چھڑیا جے۔ مسلماناں نو اللہ نے فتح نصیب کیتی۔ دشمن اپنا اسلحہ چھڑ کے اپنیاں جتیاں ننگے پیریں دوڑ لا دیتی ہے، دشمن پٹھ وہا کے بھج کے آئے۔ صحابہ کرام مال غنیمت اکٹھا کرن لگے نے، درے تے موجود تیر اندازہ نے ویکھیا ہے کہ دشمن بھج گیا ہے۔ ہن دل چ اے تمنا اٹھی کہ اسی بھی مال غنیمت اکٹھا کریے نا، اللہ نے فتح نصیب کیتی ہے، اللہ نے فتح نصیب کیتی ہے۔ جناب اتفاق و اتحاد نو توڑن چلے نے۔ نبی رحمت علیہ الصلوۃ والسلام دے کچھ صحابہ کہندے نے نا، میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا ہے، او حکم دیتا ہے میرے صحابہ، فتح ہوے یا شکست ہوے درہ نہیں چھڑنا۔ تے کچھ نے آکھیا نہیں جی نبی علیہ الصلوۃ والسلام دا مقصد ہے سی جدو فتح ہو جائے تے مال غنیمت کٹھا کر لیو۔ 40 تیر انداز درہ چھڑ کر کے میدان دے اندر آ کے مال غنیمت اکٹھا کرنا شروع کر دیندے نے۔ 10 تیر انداز درے تے رہ جاندے نے، دشمن ویکھدا ہے 10 بندے رہ گئے نے تے حملہ کردا ہے تے کافی جانی نقصان اٹھایا جاندا ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام بھی زخمی ہو جاندے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا لہو مبارک زمین تے گردا ہے، زمین معطر ہو جاندی ہے۔ اللہ پاک نے سمجھایا ہے کہ جدوں تانوں اتفاق و اتحاد دیتا ہے تسی اکٹھے کھڑے ہوئے جاؤ۔ ایک نے کہا نہیں جانا، محبوب دا حکم ہے کہ نہیں جانا، درہ نہیں چھڑنا، تسی اتحاد نو توڑیا، اتفاق نو توڑیا۔ اللہ نے تانوں دسیا ہے کہ اتفاق و اتحاد نو توڑن دا انجام کی ہوئے گا، اللہ ذلیل و رسوا کر دیندے نے۔ پھر ایندا اے مطلب نہیں صحابہ کرام غلط نے، نا بھئی نا، اللہ نو پتہ سی کچھ بدماش ایسے دنیا تے آن گے جڑے صحابہ دے کیڑے کڈن گے۔ قرآن پاک دے اندر فرمایا میں انہاں سارے صحابیاں دیاں غلطیاں نو معاف کر دیتا ہے۔ حضرات اللہ پاک نے یہ دسیا ہے کہ اتفاق و اتحاد دے اندر رہو گے تے 710,000 تے غالب آ جائے گا۔ اتفاق و اتحاد نو چھڈو گے تے شکست خوردہ لشکر بھی تواڈے تے غالب آ جان گے۔ اور دنیا دے دشمن یہی چاہتے ہیں مسلماناں دے اتفاق و اتحاد ٹوٹ جان، آپس دے اندر تعلقات ختم ہو جان، لڑن لگ پین، جھگڑے کرن لگ پین، آپس دے اندر لڑائی جھگڑے کر لن۔ حضرات یہی اتفاق و اتحاد توڑن دا نقصان ایک آج تو 40 سال قبل 41 سال قبل اس پاکستان دے اندر تاریخ ساز واقعہ میں اس موقع تے موجود نہیں سا، لیکن کتاباں دے اندر جدوں پڑھی دا یا اپنے بزرگاں کو سنی دا یا اپنے اسلاف اپنے قائد ملت دے خطابات سنی دے نے تے دل خون دے آنسو رون لگ پیندا ہے کہ 1970 16 دسمبر جڑی تاریخ کل گزری ہے جمعرات دی تاریخ 16 دسمبر 1970 اسلام دے نام تے بنن والی ریاست دے 2 ٹکڑے ہوئے نے۔ حضرات اس دا وجہ کی سبب کی بنیا ہے، اسی آپس دے اندر اتفاق و اتحاد نو توڑ بیٹھے چاں۔ کسے سیاستدان کسے حکمران کسے جناب وڈے لیڈر نو میں کچھ نہیں کہاں گا، گالی نہیں دتا گا، نہ انہوں برا بھلا آکھاں گا، میں تے اے کہاں گا ساڈے اندر آپس دے اندر لسانیت دا زبان دی اختلاف جھگڑے ہون لگ پے کہ اسی اردو والے ہیں اسی ہن بنگالی بولیں گے، اسی بنگالی ہیں اسی ہن اردو بولیں گے۔ انہاں لڑائی جھگڑیاں نے، انہاں دشمن دیاں سازشاں نے اسلام دے نام تے بنن والی ریاست پاکستان، اسلام دے نام تے کھڑے ہون والے قلعے دے 2 ٹکڑے کر دیتے نے۔
اج مینوں تینوں سوچنا پوے گا کہ اسی اس سانے تو کی سبق لینا کہ اتفاق و اتحاد جتے ہوئے رب کائنات دشمناں دیاں صفاں دے اندر مغلوب ہوئے بھی اللہ رب العزت غالب لیا لیندا ہے تے دشمناں دی صفاں دے اتر دشمناں تے غالب آئے ہوئے بھی اتفاق و اتحاد نو اگر توڑ دئیے تے رب کائنات شکست خوردہ کر دیندے نے آؤ اج میں اور تسی سانحے تو 1970 والے سانحے تو سکوتے ڈاکا تو اسی سبق حاصل کریے اسی اپنے اندر اتفاق و اتحاد نو مضبوط کریے انہاں ذاتاں پاتاں تے فخر نہ کریا کرو انہاں ذاتاں پاتاں تے فخر نہ کریا کرو اللہ رب العزت نے فرمایا کہ انہاں ذاتاں تے بنیاد تے تانوں کل قیامت تو تہاڈا محاسبہ نہیں ہوئے گا بلکہ عملاں دیاں عدالتاں لگن گیاں تقوی دیاں عدالتاں لگن گیاں کوئی یہ نہ آکھے میں جٹاں تے فلانا گجرے فلانا حقیرے کوئی نہ آکھے میں گجراں تے فلانا کیے نہ سب نالوں پہلے تو مسلمان ہے انما المسلمون اخوا سب نالوں پہلے تیرے اتے حکم آیا ولا واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا ذاتاں تے فخر نہ کریا کرو انہاں ذاتاں دے فخر نے مینوں تینوں دنیا تے رسوائی دا رسوا کر دیتا ہے جناب انہاں ذاتاں دے فخر نے مینوں تینوں نیواں کر دیتا ہے آؤ اج انہاں واقعات تو جو کچھ اس دنیا تے ہو رہا ہے جڑے جڑے قانون پاس ہو رہے ہیں اسلام دے مخالف مسلمانوں نوں دکھ دین والے اور جو معاملات دنیا تے گزرے انہاں تو سبق حاصل کریے اور انہاں تو رہنمائی لے کر کے انہاں تو سبق حاصل کر کے انہاں نو عبرت دا نشان بنا کر کے اپنے اندر اتفاق و اتحاد نو مضبوط کریے اپنی زندگی کتاب اللہ اور سنت رسول دے مطابق گزاریے اور اپنے آپ نو نبی رحمت علیہ الصلوۃ والسلام دی تعلیمات دے مطابق زندگی گزارن تے آمادہ کریے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.